سب ہو جاؤ مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ابراہیم خادم قصوری دے والدین میرے والد تے والدین دی مغفرت دا ذریعہ بنائی میرے والد محترم نو اللہ شفا یابی نصیب فرمائی میری والدہ محترمہ سید پور دے قبرستان وچ نے سید پورے دے قبرستان وچ نے میں دعا کرنا اللہ امی جی دی قبر جنت دا باغ بنا اللہ والدہ محترمہ دی قبر نو جنت دا باغ بنا اللہ والدہ محترمہ دی قبر نو جنت دا باغ بنا اے والد محترم نو شفا یابی نصیب فرما میرے پراواں نو اللہ عالم فاضل بنا اے اللہ میرے بیٹے اسحاق نو اے میرے اللہ عالم فاضل بنانا میرے بیٹے نو میرا جانشین بنانا دین دا جانشین بنانا اے میرے اللہ یہ پاگا والی جگہ جس جگہ تے میں تفسیر یوسف مکمل کیتی ہے اس جگہ نو برکتاں لا دیں اے اللہ کنگن پور دی سرزمین دے اندر برکتاں نازل کریں کنگن پور دے اندر رحمتاں نازل فرمائیں ایتھوں دے رہن والے نو رزق بہتے دیں اے اللہ جڑے حاضرین سامعین مہنا تے ماواں تے بیبیاں تے بزرگ بیٹھے نے ہر مسلمان دی نیک تمنا پوری فرما دے جڑے بیمار نے اللہ انہاں نوں شفا دے دے اے اللہ جڑے تندرست نے اللہ انہاں نوں صحت یابی نصیب فرما دے قیامت دے نبی دا حوض دا پانی نصیب فرمائی کملی والے دی شفاعت نصیب فرمائی مقدمیاں تو بری کری اللہ دنیا چ سانو نہ آزماوی تے آخرت دی آزمائشاں چوں بچائی اے اللہ جو پیار محبت میں دیکھ رہا میں جو اس علاقے دا پیار دیکھ رہا میرے دلوں تو نکل رہی ہے